Islamic Research Center. اب بلا تخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا احسان علی صدیقی صاحب حفظہ اللہ تعالی. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. اللہ دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. میں جا کے پوچھیا نی ماں حلیمہ میرے نبی تو کوئی ڈھیر سونا. جواب ملیا صدیقی کملا کسے نے جنیا او بال کوئی نہیں. میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں. اور ہزاروں یوسف دے چاند والے کروڑوں عیسیٰ نو منن والے. ہزاروں یوسف دے چاند والے کروڑوں عیسیٰ نو منن والے. میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں. میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی عبادت لائی کی کرش والی ذات ہے. انگنت بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات امام اعظم قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے. حضرات مختصر وقت لئی دو نصیحتاں جناب لقمان علیہ السلام دیاں میں تواڈے سامنے پیش کرنیاں نے. اے نصیحتاں حضرت لقمان علیہ السلام نے اپنی اولاد نو کیتیاں نے. اے بچیاں لئی بھی بڑیاں اہم نے اور نوجواناں تے بزرگاں لئی بھی بڑیاں اہم نے. اپنی اولاد نو بھی جا کر کے پیغام دینا ہے, خود بھی پیغام لے کر کے جانا ہے تے یاراں سجنا بیگیاں نو بھی یہ دو وصیتاں دسنیاں. سنو اللہ رب العالمین دا قرآن کی کہہ رہے ہیں. اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے
کائنات دے لوگاں نو اعلان فرما دیو وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَإِنْ جَاهَدَاكَ عَلَى أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تعملون يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأتي بها الله إن الله لطيف خبیر مالک ارض و سما دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماتے نے جدو میرے محبوب بندے نے جدو نبی لقمان علیہ السلام نے اپنی اولاد کو مخاطب فرمایا ہے عباد کر دیا مخاطب فرمایا ہے نصیحت کر دیا مخاطب فرمایا ہے سرگودے دے رہن والے عباسیہ گرد و نواں تو آن والے میرے پیغمبر دے دیوانے آج اسی اپنی اولاد کو بلانے تے گالیاں کڑ کے بلانے اسی اولاد کو بلانے تے چڑکا مار کے بلانے وہاں نبی لقمان تیری اولاد کو پکارن دے انداز کتنے آلہ نے فرمان دینے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ اے میرے لفظ جگر اے میرے جگر دے ٹکڑے اے میرے پیارے بیٹے یا بنی لا تشرک باللہ اے میرے بیٹے اللہ دی ذات دے نال شرک نہیں کرنا مالک دی ذات نال شرک نہیں کرنا اے میرے بیٹے گردن کٹ دیئے تے کٹ جائے پر غیر اللہ دے در تے چکنے نہیں چاہیے حضرات کل سن لے آجے اپنے بیٹے نو مخاطب کر کے لقمان نبی کی کہہ رہے ہیں فرماتے نے اے میرے پتر دنیا جاندی ہے تے چلی جائے یار بیٹی جاندے نے تے چلے جان رشتہ داریاں جاندیاں نے تے چلیاں جان پر مالک دی ذات نال شرک نہیں کرنا او ناسی شمالی دے رہن والے نوجوانا اے نبی پاک علیہ السلام دے دیوانے پروانے میں طالب علم تیرے کو سوال کرنا چاہنا ہوں جدو اسی اللہ دی زمین تے رہن والے جدو اللہ نے زمین ساڑھے لئے بچھونا بڑھائی ہے جدو مالک نے آسمان ساڑھے لئے چھت بڑھایا ہے جدو مالک کائنات نے سانو اللہ رب العالمین نے جدو جناب اتنیاں نعمتاں دا نظور ساڑھے تے فرمایا ہے میں نو دسونا اللہ دیاں قدم قدم تے نعمتاں کھان والے قدم قدم تے مالک کائنات دے انعامات لین والے اسی جناب کھائیے تے مالک کائنات پہنیے تے مالک کائنات اسی جناب زندگی دے سان لئیے تے مالک کائنات دے عطا کیتے ہوئے میں نو دسو نا پھر رب تو علاوہ الہ کسے نو کیوں منیے پھر اللہ تو علاوہ جبین نیاز کسے غیر دے در تے کیوں جگائیے جدو کھاندے اللہ پاک دعویٰ جدو پہن دے اللہ پاک دعویٰ پھر سجدہ بھی مالک کائنات دا بن دے میں اپنے انداز اندر سوال کرنا چاہنا ہوں اے اللہ دا دیتا رزق کھانے والے نیازات غیران
دا نام لانے والے شکل تیری سونی بنائی تے اللہ تینوں تندرستی عطائی تے اللہ جے نعمتاں دے ہزاراں تے اللہ سنے تیریاں جے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی ہے پھر بھی اندے ولو رو گردانی ٹھنڈے دل کر غور تے دس مینوں اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں متھا چن ورگا تے تلوار یبرو سوارے نے کنے اے روح سارے یبرو او دے سکدا کونے اکھاں نک کنائے مولا دیاں مہربانیاں چنا اے مولا دیاں مہربانیاں چنا زباں بولنے لئی کنے دتی میاں پہ عقل کرنے ٹکے ٹکے دیاں قدرت والوں ایک اکھ ہو جائے کانی اکٹھی ہو کے آ جائے پیران دی ٹھانی تے دنیا دے ولیاں دا لگ جائے میلا گرو سارے آ جانے ہر گردہ چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا اور نہیں بن سکے گا ایک اکھ دا ڈیلا نکلی ڈیلا کوئی بڑا بھی لوے گا اور دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا اس کی قیمت لوے گا اور جنہیں سانو مفت وچ یہ سب کچھ عطایا تو احسان اوندے دا کی مل پایا تو احسان اوندے دا کی مل پایا قرآن دیا بنیا لا تشرک باللہ اے میرے بیٹے مالک دی ذات نال شرک نہیں کرنا او مسجد در اسماعیل اندر آن والے دین دے طالب علم اسی اولاد نو کاروبار دے طریقے سکھلان والے اسی اولاد نو دنیا دے فن سکھلان والے اسی اولاد نو کاروبار اندر فراڈیاں سکھلان والے اسی اولاد نو جناب دنیا دے اندر جھوٹ تے فریب سکھلان والے مینوں دسو ایمانداری دے نال کدی رب دی توحید دا تعارف بھی اولاد نو کروایا کہ نہیں کروایا اسی جناب اولاد دے نام دنیا دی ہر چیز لگانے ہیں کدی رب دی توحید دا تعارف بھی اولاد نو دسیت پہ دیتا ہے کہ نہیں دیتا کدی رب دی ربوبیت تے الوہیت دیاں گلاں بھی دسیاں نے کہ نہیں دسیاں میرے لقمان نے پہلی وصیت فرمائی ہے فرماتے نے میرے بیٹے اللہ دی ذات نال شرک نہیں کرنا کیوں شرک نہیں کرنا فرماتے نے ان الشرک لظلم عظیم میرے بیٹے اللہ نال شرک اس واسطے نہیں کرنا کیونکہ رب نے شرک معاف کوئی نہیں جے کرنا شرک کائنات دا سب تو بڑا ظلم تے جرم تے گناہ ہے میں کہنا ہونا کل قیامت دا دن ہوئے گا روز محشر سجایا جائے گا میدان رب دا لگایا جائے گا ایک بندہ آئے گا جدے زمین تو لے کر کے آسمان دے خلا دے درمیان یہ سارے گناہاں دے نال بھر کے لے کے آئے گا میرا اللہ معافیاں دے اعلان کر دے گا ایک بندہ آئے گا تہجد لے کے آئے گا قرآن لے کے آئے گا نماز پنجگانہ لے کے آئے گا لیکن عملہ دے اندر شرک پایا جائے گا تے میرے رب نے معاف کوئی نہیں جے کرنا پہلی وصیت فرمان دے نے پتر اللہ دی ذات نال شرک نہیں کرنا اور میری بھی پہلی نصیحت تو ہم ہوئی ہے اپنی اولاد نو بھی دسو کہ مالک دی ذات نال شرک نہیں کرنا اپنے آپ نو بھی سمجھاؤ کہ مالک دی ذات نال شرک نہیں کرنا اللہ مننا تے مالک کائنات نو اولاداں دین والا منگنا تے اللہ دی ذات نو بجلی جناب بارش عطا کرنے والا مننا تے مالک کائنات نو ہر قسم دی نعمت عطا کر دے تے صرف اللہ مالک کل کائنات کر دے نے دوسری تے آخری وصیت میرا سلام ہے قرآن دیا بنیا انہا التکو مثقال حبت من خردل فتکل فی صخرت او فی السماوات او فی الارض یأت بها اللہ اے میرے لگتے جگر تے میرے پیارے بیٹے ایک
شرک نہیں کرنا. اور دوسرا یاد رکھنا ہے کدرے گناہ نو چھوٹا سمجھ کے کردا نہ روی. اے نہ سمجھی کہ میں گناہ کراں گا تے اللہ تعالیٰ کیڑا دیکھدا پیا ہے, میں جرم کراں گا تے کیڑا میری پکڑ ہو جائے گی, میں گالیاں کڈاں گا تے کیڑا مینوں پکڑیا جائے گا, میں تھوڑا جہا جھوٹ بول لواں گا تے پھر کی ہو جائے گا, میں تھوڑا جہا کاروبار اندر فراڈی کر لاں گا تے کیڑا کوئی جناب پہاڑ ٹوٹ جائے گا. اے ذہن بنا کر کے گناہ نہیں جے کرنا, اے ذہن بنا کر کے چھوٹی تو چھوٹی برائی بھی نہیں کرنی. کیوں؟ اللہ رب العالمین فرما رہے ہیں یا بنیا انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی الصخر او فی السماوات او فی الارض. فرماندے نے ایک چھوٹا جہا ذرہ کیوں نہ ہوئے, بھاویں پہاڑاں دیاں چٹاناں دے اندر, زمین دیاں تہاں دے اندر, آسمان دیاں بلندیاں دے اندر کیوں نہ ہوئے, اللہ رب العالمین یاد بھی اللہ کل قیامت دا دن ہوئے گا, اللہ تیرے نا عملانو تیرے سامنے لے کے آ جان گے. حضرات نہیں سمجھے تے قرآن دا دوسرا مقام ہے. اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. چھوٹیاں چھوٹیاں برائیاں سمجھ کے کرنے والوں تو انہوں دنیا دے کیمریاں تو بڑا ڈر لگتا ہے. چھوٹیاں چھوٹیاں برائیاں کرنے والوں تو انہوں باپ دی آنکھ تو بڑا ڈر لگتا ہے. چھوٹے چھوٹے جرم کرنے والوں تو انہوں یاراں بیلیاں سجنا تو بڑا ڈر لگتا ہے. اور میں نو دسو نا جیڑی ذات آسمان تے ساڑھے ول ویکھ رہی ہے انہوں ویکھ کے گناہ کیوں نہیں چھڑدا پیا. جیڑے کرامن کاتبین تیرے موڈیاں تے بیٹھے نے انہاں نو ویکھ کے گناہ کیوں نہیں چھڑدا پیا. اپنی اولاد نو جا کر کے بٹھا لینا سامنے, اپنی اولاد نو سمجھانا ہے اے میرے بیٹے ایک طالب علم اج اسماعیل مسجد اندر آیا ہے, سانو فلاں فلاں گل کہہ کے گیا ہے. پہلی گل اپنی اولاد نو دسنی ہے کہ مالک دی توحید دا تعارف کر لو, اللہ دی الوہیت دا تعارف کر لو, مالک کائنات نال شرک کرنا چھڑ دیو. دوسرا پیغام اپنی اولاد دے نام لایا جے. آکھیا جے ایک فقیر بندہ دس کے گیا ہے کہ ایک چھوٹی تو چھوٹی برائی پاویں زمین دیاں تہاں دے اندر وڑ کے کر لے, میرا اللہ تیرے ول ویکھدا پیا ہے. آسمان دیاں بلندیاں تے چلا جا رب تیرے ول ویکھ رہے ہیں. اور یار اج اسی دنیا نو ویکھ کے گناہ کرنے چھڑ دیتے نے. اللہ دی قسم ہے رب دا دل اندر ڈر پیدا کر لے, خوف الہی پیدا کر لے, خوف اللہ پیدا کر لے. جدو تیرے دل دے اندر اللہ دا ڈر آ جائے گا دنیا تے ڈر ختم ہو جان گے. جدو تیرے دل اندر مالک دا ڈر آ جائے گا, جدو تو اللہ دے ڈر تو گناہ کرنا چھڑ دے گا, دنیا بھی عزت والی بن جائے گی, آخرت بھی مقام و مرتبے والی بن جائے گی. یا بنیا انہا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یأتی بها اللہ ان اللہ لطیف خبیر. اور تیرے موڈیاں تے بیٹھے دو بندہ خدا نوٹ کر دین تیری ایک ایک ادا, اور ڈائری اپنی تو یارا سوچ سمجھ کے لکھا, اور جیڑی محشر نوے نان دینی وکھا. ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا, او پہلا صورت تے سیرت نبی جئی بنا. اللہ رب العالمین کو دعا ہے اللہ تعالی سانو بھی ساڑیاں اولاداں نو بھی اللہ تعالی توحید دا تعارف کروائے,
اور اللہ تعالیٰ سانو بھی الوہیت سمجھن دی، ربوبیت سمجھن دی اور توحید نو سمجھن دی توفیق عطا فرمائے. اور اللہ تعالیٰ جس طرح سی دنیا دے کیمریاں تو ڈرنے ہیں، ماں باپ تو ڈرنے ہیں گناہ کردے ہوئے، یاراں بیلیاں تو ڈرنے ہیں، اسی طرح اللہ تعالیٰ ساڈے دلاں دے اندر اپنا خوف بھی پیدا فرمائے. مالک کائنات تو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوایا ان الحمدللہ.